محمد صغیر پومی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ میں نوکر سیال شریف دا ہاں، میرا مرشد پیر سیال اے۔ میں نوکر سیال شریف دا ہاں، میرا مرشد پیر سیال اے۔ جیں قطب بنایا چوراں نوں، اوندی جگ تے قائم مثال اے۔ تے اس در توں مہر علی شاہ بندن، انج کردے کرم کمال اے۔ سوہنا پیر حمید اے پومی دا، لجپالاں دا لجپال اے۔ دھیاں دے سر تے قرضے آ گئے، دھیاں دے سر تے قرضے آ گئے، بڈھے پیو دے مرن توں بعد وچ۔ ہک بکھ پئی نچدی آ ویہڑے وچ، اتوں دکھ ہن لاتعداد وچ۔ تے انہاں کدن تنگاری چاونی ہا، انہاں کدن تنگاری چاونی آ، ہوندا ہک وی پتر اولاد وچ۔ کوئی پومی بشر غریب نہ ہووے، ایہو لکھدا میں فریاد وچ۔ بھائی جان، کہ اس لالچی دور وچ ویکھیا اے، نہیں کائی پہچان بھرا دی، شک پوندا اے پومی مک گئی اے، اس دیس توں جنس وفا دی۔ تے ہر بشر لٹیرا ای دولت دا، ہر بشر لٹیرا ای دولت دا، بھائی والی اے صرف انا دی۔ حالات دسیندن بھل ویسن بندے کل تائیں ذات خدا دی۔ کہ کجھ ویکھیا کیتیاں وعدیاں نوں، ہڈوں انج پردیس نہ مالے۔ کجھ ویکھیا کیتیاں وعدیاں نوں، ہڈوں انج پردیس نہ مالے۔ کہ زندگی دے سفر اچ سجناں نوں سجناں دیاں ساہیاں ہوندیاں۔ زندگی دے سفر اچ سجناں نوں سجناں دیاں ساہیاں ہوندیاں۔ او کدی ویکھیں ترٹے ہوئے چھپراں نوں ساہ کاٹھ دی ڈاہیاں ہوندیاں۔ تے بر میچیاں آپ سیانا اے، بر میچیاں آپ سیانا اے، کداں ختم جدائیاں ہوندیاں۔ پراں رس ونج پومی کڑمیاں دے، گھر سجن لڑائیاں ہوندیاں۔ کہ کوٹھی سجن تروڑیاں روسیاں دی، دلدار رہائیاں کر چا۔ ساری زندگی لڑن دا ناں نہ لیساں، انج ختم جدائیاں کر چا۔ کہ ساری زندگی لڑن دا ناں نہ لیساں، انج ختم جدائیاں کر چا۔ تے من واسطہ پومی کیریاں دا، او گلاں اونجے دل آئیاں کر چا۔ تیری ضد اچ قبراں پھٹ ونجنا اے، میرا ڈھول رسائیاں کر چا۔ بھائی جان، کہ نت کر کے، نت کر کے یاد تے رو پمداں سنگتاں دے پھٹے ہوئے وگ نوں۔ نت کر کے یاد تے رو پمداں سنگتاں دے پھٹے ہوئے وگ نوں۔ کسے سجن نہیں اج تائیں آن بجھایا سینے لگی ہوئی ہجر دی اگ نوں۔ تے جداں اس نوں اپنے آپ توں کائی نہیں، او کی آکھ سکیندا ٹھگ نوں، جو بندے اج کل پومی بھل ویندے نیں پگ نال وٹا کے پگ نوں۔ کہ رل وسن دے مینوں خواب وکھا کے ودا تندا ایں غیر دے پاسے، جیویں گج کے ملخ نوں آہندا ودنا ایں بھائیوال تاں ماڑے ناسے۔ بھائی نجم صاحب، کہ ہکا غلطی اے توں سجن اتے، وین پرکھوں الٹ پیاسے، کیرا سمجھ کے سٹے پومی نوں، تیری کملیا لوڑ دے ہاسے۔ بھائی صدام صاحب، کہ اللہ پاک دی رحمت ہوندے ہن، نت آون خاص پرانے۔ اللہ پاک دی رحمت ہوندے ہن، نت آون خاص پرانے۔ کسے موڈ اچ ہاں یا بخت دی پھٹ توں ڈٹھے نوں میرے حال نمانے۔ تے کن دھر کے اجڑیاں پجڑیاں دے، او سنے کیوں نوں ڈھول جھرانے۔ او بھلا اساں کوئی اسڑ کے نت آونا ہے تیرے بھومی شہر بھوانے۔ جدن دا ٹریا ایں سونہہ چوا لا، جے پیار تیرا بھلایا ہووے، خدا گواہ ہے تیتھوں وکھرا سانگا ہور دے بنایا ہووے۔ تن سڑیندی اے اگ ہجر دی، کسے وی عاشق توں جا کے پچھ لے۔ کافر ہوواں وچھوڑیاں دا، جے قصہ کہیں نوں سنایا ہووے۔ تیری تانگھ اچ راہواں اتے زندگی ساری میں گالی بیٹھاں۔ تھیں دے واسیاں توں پچھ لا آ کے، جے بوہا گھر دا میں لاہیا ہووے۔ عیداں میلے سہانے موسم سنے ساون دے جیویں گزرے۔ عیداں میلے سہانے موسم سنے ساون دے جیویں گزرے۔ بہاراں میری گواہی دیسن جے اجڑے گھر نوں سجایا ہووے۔ جیہڑی جا توں وی آخری واری دوویں بھومی جدا ہویوسے، او تھاں گواہ اے تیتھوں پھٹ کے ساہ جے ہک وی مڑایا ہووے۔ کہ اکا مل پردیس نوں بہہ گیا ایں، تیرا کدی وی بھجیا روح نہیں۔ اکا مل پردیس نوں بہہ گیا ایں، تیرا کدی وی بھجیا روح نہیں۔ گھاٹے امدن سنگاتی فصلاں نوں، سدھا جدن گڑیوے کھوہ نہیں۔ گھاٹے امدن سنگاتی فصلاں نوں، سدھا جدن گڑیوے کھوہ نہیں۔ تے پتے لگسن تانگھ اچ مر گیاں دے، او چھوڑی ہسڑ کے کملیاں جوں نہیں۔ اس دیس توں ٹر گئے بھومی دا، تیتھوں کدن وکھیونا منہ نہیں۔ بھائی جان،